بلال ولوے خیا بلال نے نبی پاک ولوے خیا عشق تڑپیا ہے بلال نے نبی پاک ولوے خیا بڑے بڑے ظلم ہوئے بلال تے کدی اگ تے لٹایا گیا ہے کدی میرے بلال نو مکے دیاں گلیاں دے اندر گھسیٹیا گیا ہے کدی بلال نو گرم ریت تے لٹایا گیا ہے سنیو سینے تے ہاتھ رکھ کے سننا ہے کدی بلال تے ظلم ہوئے ستم ہوئے اج بلال آزاد ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے جدوں میں کون حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اسلام قبول کیویں کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی دے وچ کیویں آئے توجہ ہے میرے دوستان دی اللہ اکبر آپ غلام سی امیہ بن خلف دے کنہ دے غلام سی امیہ بن خلف دے غلام سی سارا دن امیہ نے کم لینا بکریاں چلانیاں پانی لے کے آنا امیہ دے غلام سی انہاں دی نوکری کرنی انہاں دی خادمی کرنی انہاں دے غلام بن کے رہے ایک دن بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی طبیعت بڑی ناساز سی سارا دن بکریاں چرا کے جدو شام نو واپس آئے امیہ بن خلف کہندا ہے بلال اے دانیاں دا توڑا یا کچھ تینو دانے دینا ہاں اے دانے چکی تے ہاتھ والی چکی تے پیسنے نے بلال کہن لگا امیہ میری آج طبیعت ناساز ہے جسم میرا ٹوٹ رہا ہے بخار دی شدت ہے طبیعت ساتھ نہیں دے رہی آج میرے تو کم نہیں ہوندہ میں نے اجازت مل سکتی ہے آج رات میں آرام کر لواں توجہ ہے میرے دوستان تو اسی میں نے اجازت دے دو آج رات میں آرام کر لواں کل میں دانے پیس دانگا آج میری طبیعت نہیں ٹھیک امیہ بن خلف کہن لگا کوئی زبان درازی کرنا ہے تیری جرت کیویں ہوئی سامنے بولن دی حضرت بلال نے فرمایا ٹھیک ہے میں جو آپ دا حکم میں مننا ہاں حضرت بلال حبشی نے دانے لے گھر آئے چکی دے قریب آ کے دانے رکھے چیخا نکل گئیاں رون لگ گئے پریشان ہو گئے دانے کیویں پیساں بخار دی شدت ہے جسم سارا ٹوٹ رہا ہے اگر دانے نہیں پیستا میرا جڑا مالک ہے امیہ بن خلف بڑا سخت ہے تشدد کرے گا ظلم کرے گا برا بھلا کہے گا اگر دانے پیسنا ہاں جسم اجازت نہیں دیندہ میں کی کرا جدو انسان تے برا وقت آئے پریشانی ہوئی یا ماں یاد آندی ہے یا باپ یاد آندہ ہے ایسے طرح ہی ہے نہ یا ماں یاد آندی ہے یا باپ یاد آندہ ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان ہوئے کی کرا میں دانے کس طرح پیساں آپ رو کے ماں نو پکار دینے اماں آ بلال دا حال پوچھ جا بلال دے کو گنجائش نہیں آج بلال ہتھاں دے نال چکی چلائے بلال دی چیخ نکلی ادھروں بلال حبشی دے دروازے دی کنڈی کھڑکی آئے تھوڑا جا کے محبت کہنا سبحان اللہ نبی پاک دے سچے عاشق رسول دا ذکر ہے تے کنجوسی نہیں کرنی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی رسول دا ذکر ہے صحابی رسول دے ذکر ہے سبحان اللہ ماشاءاللہ ضرور بولنا ہے ٹھیک ہے اگر اے زرداری دا ذکر ہوئے تو چپ رہنا ہے اگر نبیاں دے سلطان دا ذکر ہے تو پھر بولنا سبحان اللہ اللہ اکبر اب چکی چلان لگے تو طبیعت ساتھ نہیں دے رہی طبیعت بڑی ناساز ہے بلال چکی کیویں چلائے چیخ نکلی بلال دی دروازے دی کنڈی کھڑکی ادھی رات دا ٹائم ہے بلال کہندا ہے میں پریشان ہو گیا ادھی رات نو آن والا میرے دروازے تے کون ہے بٹ صاحب آپ حیران ہو گئے میرے دروازے تے آن والا کون ہے بلال حبشی جلدی دے نال اٹھے طبیعت بڑی ٹوٹ رہا جسم بھج رہا دروازے دی کنڈی کھولی آپ فرماندے نے دروازے دی کنڈی کھولی میں حیران رہ گیا میرے دروازے تے آن والا سونیاں زلفاں والا آ گیا سونے مکھڑے والے آ گیا ودوہا دے مکھڑے والے والا آ گیا علم نشرہ دے سینے والا آ گیا ید اللہ فوق ایدیہم دے گورے گورے ہتھے والا آ گیا میں کہنا آج تو پہلے اتنا سونا ویکھے ہی کوئی نہیں ہے سونا کدھروں آ گیا ہے اتنا سونا مکھڑے والا کدھروں آ گیا بڑا سونا چہرے والا زلفاں والا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے کنڈی کھولی سونے دے مکھڑے والے ویکھدا رہیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جوانا تیری چیخاں دی آواز بازاراں دے وچ جا رہی ہے خیر ہے رونا کیوں ہے یاد رکھنا اجے تک بلال حبشی نے کلمہ پڑھیا اجے تک بلال حبشی نے کلمہ پڑھیا نہیں جوانا روندا کیوں ہے
بلال حبشی کہندے نے میرے رون دی وجہ یہ ہے میرا جڑا مالک ہے نا امیہ بن خلف بڑا سخت بندہ ہے، اگر میں دانے نہ پیسے میرے تے ظلم کرے گا، تشدد کرے گا، سارا دن ان دیاں بکریاں چرانا ہاں، سارا دن ان دا کم کرنا ہاں، پانی بھر کے لیا کے انہوں دینا ہاں، آج میرا جسم دے شدت دا بخار ہے، میں کیا ہے آج میرے کو کم نہیں ہوندہ، کہندہ زبان ترازی نہ کر، اگر کم نہ کیتا بڑا ظلم تشدد کرانگا۔ بلال کہندہ ہے ہن میں چکی کیویں چلاواں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرا کے فرمایا پریشان نہ ہو، آج تیری چکی نبیوں دا سردار چلائے گا، آج چکی میں چلاواں گا۔ اللہ اکبر۔ بلال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکھڑے والے ویکھیا، اللہ اکبر، مکھڑے والے ویکھ کے کہندہ ہونا ہے تو سونا ہے، اللہ اکبر، اللہ کرے سبحان اللہ بولنا آ جائے۔ بلال دے مکھڑے والے ویکھ کے کہندہ ہے تو سونا ہے، اوہ تیرا نام بھی سونا، تو سونا ہے، تو سونا ہے، تیرا نام بھی سونا، تیرا سونا شہر مدینہ آزم ایڈائے سونا ماہے، جنوں ویکھیا ٹھنڈا سینہ، تو اللہ اکبر، اللہ اکبر، ٹل لا کے جواب دے یار، ٹل لا کے، اللہ اکبر، زندہ آباد، اللہ اکبر۔ تو سونا آئے ہائے ہائے، تیرا نام بھی سونا، تیرا سونا شہر مدینہ، تو سونا ہے، تیرا نام بھی سونا ہے، تیرا سونا شہر مدینہ آزم ایڈائے سونا ماہے، جنوں ویکھیا ٹھنڈا سینہ، میرے آقا نے فرمایا ہے بلیا تو آرام کر لے، تیری طبیعت نہ سازے، تو کہنے میں بخار ہے، تو آرام کر لے، چکی اج میں چلاواں گا۔ جڑا سبحان اللہ نہیں بولے اپنی قسمت تے ناز کرے، جڑا نہیں بول رہا نا تھوڑی مرضی ہے، تے جڑا بول رہا ہے اپنی قسمت تے ناز کرے۔ آج بلال دے ذکر اچھ بول رہا ہے، اللہ اکبر۔ میرے آقا نے فرمایا، میرے آقا نے فرمایا تو آرام کر، چکی میں چلانا وا۔ ہن بلال پاک حیران ہو گئے، اینیاں سونے ہتھاں والا چکی کیویں چلائے گا، آئے ہائے، اینی سونی صورت والا چکی کیویں چلائے گا؟ میں تو حیران ہاں بھئی، سونے سونے ہاتھ ہیں، اننے نرم ہاتھ ہیں، کیویں چکی چلے گی؟ ہاتھاں دے نال چکی چلنی ہے۔ آؤ میرے آقا دے غلاموں، بلال فرمان دے میں جدو لیٹیا نا تو میں نے ہن نیند کدھر آنی، میں ویکھنا تو سی چکی کیویں چلدی ہے۔ آپ نے اپنا ہاتھ بلال پاک نے اکھاں تے رکھیا تے اکھاں دے وچوں ہاتھ دے انگلاں دے وچوں ویکھ رہا، میں ویکھاں تے صحیح سونا چکی کیویں چلاندا ہے، سونا چکی کیویں چلاندا ہے۔ نبی پاک چکی چلان لگے، تاجدار مدینہ سرور قلب و سینہ میرے آقا دے غلاموں، نبی پاک چکی چلان لگے، دانے ڈالن لگے، میرے مصطفیٰ دے نال پیار کرن والے ہو، قرب و جوار وچوں آن والے ہو، میرے آقا نے دانے ڈالے، چکی دے قریب ہاتھ کرن لگے، رب نے فرمایا جبریل سونیا کی حکم ہے، فرمایا آج سدرہ دیاں بلندیاں چھوڑ دے، جبریل میرا یار چکی چلاؤن لگا ہے، میرے یار تم پہلے پہنچ جائے، میرے یار نے چکی
چکی نہیں چلانی جبریل چکی تو چلانی ہے ہائے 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 جبریل چکی تو چلانی ہے بلال فرما دے میں لیٹیا ویکھنا میں لیٹیا ویکھنا وا سونا چکی کیویں چلاندا ہے نبی پاک نے ہاتھ قریب کیتا ہاتھ قریب کرن دی دیر ہے چکی خود بخود چلنا شروع ہو گئی چکی آپ پہ چلنا شروع ہوگی بلال کہندا میں حیران ہو گیا ایک ہی ہو رہا ہے بھئی آج تک ایسا کدی نہیں ہویا چکی آپ پہ چلے چکی چلنا شروع ہوگی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں دانے سارے پیس گئے نے میرے آقا نے فرمایا جوانہ اٹھ جوانہ اٹھ دانے تیرے پیس گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن مینوں اجازت ہے میں جا سکنا بلال پاک کہنے لگے سونیا جانا نہیں دسو تے صحیح تھوڑا نام کی ہے تھوڑا نام کی ہے تسی کون ہو میرے آقا نے فرمایا بلال سن لے انی رسول اللہ میں اللہ دا رسول میرا نام محمد ہے آئے ہائے میرا نام محمد ہے میرے آقا نے فرمایا میرا نام محمد ہے میں اللہ دا رسول بن کے آیا وا اللہ دا سچا نبی آ بلال ہاتھ جوڑ کے عرض کردا ہے سونیا تسی اللہ دی رسول ہو جانا نہیں پہلے مینوں اپنا غلام بنا لو مینوں پہلے اپنا غلام بناؤ اپنا خادم تے نوکر بناؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھایا بلال کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم گئے بلال آپ فرماندے نے کہ میں ان سوچنا رات کدو ختم ہونی ہے دن چڑھے تو میں یار دا مکھڑا ویکھا آئے دن چڑھے تو میں یار دا مکھڑا کدی سجے کروٹ بدلنے نے کدی الٹے ہوندے نے بلال پاک آپ فرماندے نے میں سوچنا وا دن کدو چڑھنا ہے یار دا مکھڑا ویکھا دن کدو چڑھنا ہے سلطان العارفین نے قلم اٹھایا آپ نے کمال کر دیتا سلطان باو فرماندے نے عشق ماہی دے اگاں لگی انہاں لگیاں نو کون ہے بجاوے میں کی جانا ذات عشق دی جیڑا در در جائے پھراوے نہ سوئے نہ سون دے وے ہتھوں سونے دی آن جگاوے میں قربان اس عشق بہو تو جیڑا وچھڑے یار ملاوے اللہ اکبر آپ فرماندے نے میں کدی الٹے کدی سجے ہونا وا دن کدو چڑھے میں سونے محمد دا مکھڑا ویکھا سونے دا دیدار کرا سچے کو لوگ سن نا سچے لوگ سن دن کدوں چڑھے یار دا مکھڑا تکا دن کدوں چڑھے یار دی صورت تکا دن کدوں چڑھے یار دی قدمہ چ جاوا میرے آقا دے غلاموں صبح سورج تنو ہویا حضرت بلال پاک دی زبان تے نبی پاک دے ترانے جاری حضرت بلال پاک دی زبان تے نبی پاک دا کلمہ جاری اچھی آواز نال کلمہ پڑھدا ہے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ پہلے بلال پاک سوچ دینے اگر کم نہ کرے امیہ بن خلف سزاوا دے گا اج بلال دے سینے وچ مصطفیٰ دی محبت دا چراغ روشن ہویا بلال مکے دی زمین تے اچھی آواز نال کلمہ پڑھدا ہے میں تا یار دا بن گیا وا اے اے زندہ آباد زندہ آباد آج بلال دے دل دے وچ نبی پاک دا پیار نبی پاک دی محبت آئی اے تھوڑے جے بھجن تو اگے آ جاؤ جڑے پیچھے بیٹھے نے پیچھے دوست ہو رہے نے مسجد اندر کافی جگہ ہیں اے جڑے پیچھے بیٹھے نے تھوڑا جا اٹھ کے آ جاؤ اللہ تعالیٰ تھانوں سلامت رکھے اے جڑے اس دروازے دے اگے بیٹھے نے تسی بھی آ جاؤ بھائی جان تھوڑا جا اگے آ جاؤ محبت نہ بولو سبحان اللہ اللہ اکبر بلال پاک نے کلمہ پڑھیا امیہ بن خلف نو پتہ لگا کہ بلال تے کلمہ پڑھ گیا ہے مسلمان ہو گیا ہے
امیہ بن خلف لوگوں نے دسیا بھی تیرا جڑا غلام ہے نا بلال انہیں تو کلمہ پڑھے ہے مسلمان ہو گیا. امیہ بن خلف غصے دے وچ رتا لال ہو گیا, کہندا ہے کیویں ہو سکدا بلال نے کلمہ پڑھیا ہوئے, ٹکڑے میرے تے پلدا ہے تے کلمہ محمد دا پڑھ لیا ہے, نوکری میری کردا ہے غلام میرا ہے تے کلمہ محمد دا پڑھ لیا صلی اللہ علیہ وسلم. امیہ بن خلف گیا بلال دے کول, بلال ایک ہی کر رہے ہیں, بلال میں کی سن رہا. بلال پاک نے فرمایا ظالمہ جو سندا پیا ہے سچ ہے, جو سن رہا ہے سچ ہے. بلال کلمہ چھڑ دے بڑیاں تکلیفاں دیواں گا, بلال کلمہ چھوڑ دے بڑیاں تکلیفاں دیواں گا, بلال کلمہ چھڑ دے تیرے جسم دے ٹوٹے ٹوٹے کر دیواں گا. بلال کہنے لگا پھر کی کریں گا, آئے ہائے پھر جان لے لے گا, جان لے لواں گا. بلال پاک نے فرمایا جان لڑی لے لے, جان ان سونے محمد دی ہو گئی ہے. آئے ہائے اے جان کی کریں گا, اے جان لے لیں گا تینوں بڑے ظلم کراں گا ستم کراں گا. نبی پاک دا کلمہ چھوڑ دے, نہیں نبی پاک دا کلمہ نہیں چھوڑاں گا, نبی پاک دا کلمہ نبی پاک دا دین نہیں چھوڑاں گا. بڑے بڑے ظلم کیتے گئے, اللہ اکبر. بلال پاک دی گلے دے اندر رسی ڈالی گئی, مکے دے بازار دے اندر گھسیٹیاں جا رہا میرے بلال نو. بلال کلمہ چھوڑ دے, بلال کلمہ چھوڑ دے, نبی پاک دی غلامی چھوڑ دے. بلال مسکرا کے کہندا ہے ظالمو جویں جویں ظلم کرو گے میرے جسم نو سکون ملدا ہے. عشق دیا اگا نہیں لایا جان دیا, عشق دیا اگا نہیں لایا جان دیا, لگ جان پھر نہیں بجھایا جان دیا, لگ جان پھر نہیں بجھایا جان دیا. بلال نو مکے دی گلیاں دے اندر گھسیٹیا جا رہا, بلال کلمہ چھوڑ دے. بلال نے فرمایا ظالمو دیکھنا چالا تسی کنے کنے ظلم کر دے ہو. بلال نو گلے دے اندر رسی ڈال کے گھسیٹیا جا رہا, بلال کلمہ چھوڑ دے. میرے بلال نے فرمایا ظالمو کلمہ نہیں چھوڑا گا, جان دے سکنا وا مصطفیٰ دا ایمان نہیں دے سکتا. اگلا دن سورج تنو ہویا, امیہ بن خلف نے کیا آگ جلائی جائے, آگ دے کولے بنائے جان, کولے بن گئے. میرے بلال نو آگ تے ڈالیا گیا, بلال کلمہ چھوڑ دے. بلال نے فرمایا ظالموں کلمہ نہیں چھوڑا گا, ایک کلمہ چھوڑن واسطے نہیں پڑیا. مسلمان بھائیو سرکتا دی ڈبی دے پیچھے دین نو ویچن والے ہو, زمین دے ٹکڑے دے پیچھے دین نو ویچن والے ہو, زمین دے پیچھے دین دے نال دھوکا کرن والے ہو. سننا بلال نو انگاریاں تے لٹایا گیا. بلال کلمہ چھوڑ دے, بلال مصطفیٰ دا کلمہ چھوڑ دے, تینو آزاد کر دے وانگے. بلال تینو کچھ بھی نہیں کمانگے. بلال نے فرمایا جنہیں مرضی ظلم کرنے کر لو, مصطفیٰ دا دین نہیں چھوڑا. پوچھیا گیا بلال کلمہ کیوں نہیں چھوڑ دا؟ بلال نے فرمایا تو اجے میرا یار نہیں ڈیٹھا. کدو بولنا ہے سبحان اللہ؟ کہ اگلے جمعے تو بولنا ہے. اللہ دے بندیا بولو سبحان اللہ. آئے ہائے یہ تو مسئلہ جدو سنی بول کے سارے مسئلے ہی حل ہو جانے. یہ سنی تو سن ہو کے بہ جاندے نے, بول دے ہی نہیں. اللہ اکبر. تو اجے جنہ دا یار مدینے والا ہے وہ تو بولے گا نا, باقیہ نہ گل نہیں. تو جنہ دا یار زرداری ہو بھویں چپ روے. تو اجے میرا یار نہیں تکے آئے, جنوں ویکھ کے چل شرما وے. بلال کلمہ چھوڑ دے. بلال نے فرمایا ظالمان تو اجے میرا محبوب نہیں تکے آئے, جنوں ویکھ کے چن شرما وے. بجلی
ڈر دی لشک نہ مارے کتھے بے ادبی ہونا جاوے جد او پاوے ہتھ پھلانو ہتھ پھلان دا مان وداوے علم خدا نے انہا دیتا اکلا وچ نہ آوے اکل خدا نے انی دیتی علمہ وچ نہ آوے جد او جاوے سیر کرن لوں سارا گلشن شیش سماوے آزم ایڈائے سونا ماہی سانو کدرے نظر نیا آئے ہائے اللہ اکبر اللہ اکبر اللہ تعالیٰ دن سلامت رکھے بھئی محبت نہ کہو سبحان اللہ کلمہ چھوڑ دے نا بلال نے کلمہ ایوے تو نہیں نہ پڑھے 80ویں کلمہ پڑھنے 80ویں کلمہ پڑھنے دعوے کرنے اسی سچے عاشق رسول اللہ تعالیٰ سانو بھی بلال دی طرح نبی پاک نہ محبت کرن دی توفیق عطا فرمائے بلال کلمہ چھوڑ دے ظالمہ کلمہ چھوڑن واسطے نہیں پڑھیا اس تو تے سزا کی ہو سکتی ہے انگاریاں تے بندے نے لٹایا جائے اس تو تے کی ہو تصور تک کرو یا سوچو تے صحیح کلمہ چھوڑ دے نہیں صبح تو لے کے شام تک انگاریاں تے لٹایا گیا رات ہوئی بلال بے ہوش ہو گیا اگلا دن چڑھیا بلال کی خیال ہے منیا یا نہیں بلال نے فرمایا ظالمو نہیں کلمہ نہیں چھوڑنا جو مرضی کرو کلمہ نہیں چھوڑنا مصطفیٰ دا دین نہیں چھوڑ سکتا اگلا دن ہویا بلال نو گرم ریت تے لٹایا گیا سینے تے بھاری پتھر رکھے گئے بلال مصطفیٰ دا دین چھوڑ دے نہیں بلال کلمہ نہیں چھوڑے گا بلال کلمہ نہیں چھوڑے گا اعلیٰ حضرت نے قلم اٹھایا فرماندے نے کروں تیرے نام پہ جہاں فدا آئے ہائے میرے امام نے فرمایا کروں تیرے نام پہ جہاں فدا ایک جان کیا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں کلمہ چھوڑ دے کلمہ نہیں چھوڑنا ظالمہ کلمہ چھوڑن واسطے تو نہیں نہ پڑے گرم ریت تے لٹایا گیا نبی پاک مسجد جناب والا نبی پاک مسجد اندر تشریف فرما سونا بلال نو بڑا ظلم کیتا جا رہا ہے ستم کر رہے نے امیہ بن خلف نبی پاک پریشان ہو کے بیٹھے سیدنا صدیق اکبر ہے یا رسول اللہ تھوڑے چہرے تے پریشانی دے اثرات ہیں سنیا کی ہویا میرے آقا نے فرمایا ابو بکر میرے بلال تے امیہ بن خلف بڑے ظلم کر رہے ہیں بڑے ستم کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم پریشان سی حضرت ابو بکر صدیق شیر دی طرح اٹھے اور جلدی دنال دوڑ لگائی گھر گئے اپنا سارا مال اٹھایا سونا اٹھایا جیب دی اندر گٹھڑی دی اندر بنیا امیہ بن خلف کے سامنے حضرت سیدنا صدیق اکبر گئے جا کے فرمان لگے ظالمہ بلال نو آزاد کر دے 10 بلال نو کتنے پیسیاں دے اندر کتنے درہم دے اندر بیچنا ہے امیہ بن خلف نے بڑی بھاری رقم منگی انہیں دے دیں گا تو تینو بلال دے داں گا حضرت سیدنا صدیق اکبر نے سارا سونا گٹھڑی امیہ بن خلف دے سامنے رکھی فرمایا اے لے لے میں نو میرا بلال دے دے حضرت سیدنا صدیق اکبر نے جدو بلال نو پکڑیا نا اللہ اکبر پچھو امیہ بن خلف کہندا ہے ابو بکر میری گل سن توجہ ہے میرے دوستان دے ابو بکر میری گل سن امیہ کہنے لگا میری گل سن میں تے تینو بڑا سیاںا تے عقل مند سمجھدا سی بڑا عقل مند دانش مند تاجر سمجھدا سی لیکن تینو تا تجارت کرن دا پتہ ہی نہیں ہے تجارت کیویں کری دی ہے کیوں ابو بکر نے فرمایا ظالمہ انج گلاں کیوں پہ کرنا ہے آج انہاں سونا تے مال ایس کالے دے پیچھے دے کے جا رہے ہیں انہاں سونا تے مال ایس کالے دے پیچھے دے کے جا رہے ہیں تینو پتہ نہیں ہے تا رنگ دا کالا ہے ہونٹ موٹے نے کالے دے پیچھے سونا دے رہے ہیں حضرت بلال پاک نے فرمایا ظالمہ اس کالے نو نہ ویکھ تینو پتہ نہیں اس کالے نال نبی پاک کنی محبت فرمان ہے اس اندے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم کتنی محبت فرمان دینے اللہ اکبر اس دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم کتنا پیار کتنی محبت فرمان دینے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر لے کے گئے چلیا بھی نہیں جا رہا امیہ بن خلف نے انہا ظلم کیتا انہا ستم کیتا حضرت بلال حبشی نے جناب والا ابو بکر صدیق دا ہاتھ اپنے کندھے تے رکھیا جناب والا لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حضرت
ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سونا یا رسول اللہ اپنی نظریں اٹھاؤ ویکھو میں کنوں خرید کے لے آیا ہاں. سونیا نظریں اٹھاؤ میں ویکھو کنوں خرید کے لے آیا ہاں. پہلے نبی پاک حضرت بلال دی وجہ تو پریشان سن. ابو بکر صدیق نے بلال حبشی نو چھڑا کے آزاد کرا کے لے آئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بلال ول ویکھیا آئے ہائے ہائے نبی پاک نے بلال ول ویکھیا. بلال نے نبی پاک ول ویکھیا عشق تڑپیا بلال نے نبی پاک ول ویکھیا. بڑے بڑے ظلم ہوئے بلال تے کدی اگ تے لٹایا گیا ہے کدی میرے بلال نو مکے دیاں گلیاں دے اندر گھسیٹیا گیا ہے کدی بلال نو گرم ریت تے لٹایا گیا ہے. سنیو سینے تے ہاتھ رکھ کے سننا ہے کدی بلال تے ظلم ہوئے ستم ہوئے. اج بلال آزاد ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے جدوں میرے آقا نے بلال ول ویکھیا بلال دا جسم سارا چورو چورے. میرے آقا نے فرمایا بلال سنیا میں آ گیا وا میں تھوڑے قریب آ گیا وا. میرے آقا نے فرمایا بلال قریب آئے. بلال میرے آقا دے قریب ہوئے نظرہ تھلے میرے آقا نے فرمایا بلال محمد دے قریب آ جا. بلال تیرے تے بڑا ظلم کر دے رہے امیہ بن خلف تیرے تے بڑا ستم کر دے رہے. بلال آ محمد دے قریب آ جا. صحابہ دیا چیخاں نکل گیا صحابہ رون لگ گئے. میرے آقا دے قریب بلال آئے نظرہ تھلے. میرے آقا نے اپنے ہاتھ دے نال بلال دا چہرہ مبارک پکڑے آئے. میرے آقا نے فرمایا بلال میرے ول ویکھ لے میں سونا محمد تیرے سامنے کھڑا ہوا ہے میں تیرے سامنے کھڑا ہوا. میاں صاحب نے فرمایا کچا رنگ للاری والا جیڑا چڑھدا لیندا رہندا پر عشق تیرے دا رنگ محمد جیڑا چڑھیا پھر نہیں لین. آئے ہائے بلال پاک سامنے میرے آقا نے فرمایا قریب آ بلال قریب آ. اللہ اکبر. ہن عاشق جانے محبوب جدو سامنے ہوئے عاشق سامنے ہوئے کیڑا سونا منظر ہونا ہے بابا جی. آئے ہائے اللہ کرے آج خواب سانو ہی بلال حبشی دی زیارت نصیب ہو جائے. بلال پاک صاحب میرے آقا نے فرمایا قریب آ. میرے آقا نے فرمایا بلال سونا آ گیا. میرے آقا نے فرمایا بلال آ محمد دے سینے نہ لگ. میرے آقا نے بلال نو سینے نہ لایا. بلال کہندا ہونا ہے سونیا ساریاں تکلیفاں بھول گیا وا سارے درد بھول گیا وا ساریاں تکلیفاں بھول گیا وا. میرے آقا نے فرمایا بلال بیٹھ جائے. سب تو پہلے مؤذن حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ. میرے آقا نے فرمایا قیامت دے روز جتنے مؤذن ہون گے جنت دے وچ جان گے جتنے رب دی رضا واسطے اذانہ پڑھن والے ہون گے جنت دے اندر جان گے. سب دیاں گردناں بلند ہون گیاں. انہاں سب تو پہلے جس دی زیادہ گردن بلند ہوئے گی اس کا نام سیدنا بلال حبشی ہوئے گا. سننا بلال پاک نے پہلے موزن بلال پاک نے اذان پڑھنی. ٹائم ہو گیا ہے اگر اجازت دے 5 منٹ میں لگا سکنا تاکہ تقریر میں ختم موضوع پورا کر سکی. اجازت دے خوشی دے نال کہندے ہو تو ورنہ ٹائم ہو گیا. جڑے کہندے ہو لاؤ کو سبحان اللہ. اچھا چلو اللہ تعالیٰ تھانو سلامت رکھے. اچھا سننا جلدی دینا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نبی پاک نے فرمایا بلال اذان پڑھ. بلال نے اذان پڑھی. آئے ہے آج مکے دی آج مدینے دی فضاواں دے اندر بلال نے اذان پڑھی. جدوں اشہدو ان محمد رسول اللہ کہندے سی نبی پاک دا مکھڑا سامنے ہوندا سی. مختصر کراں پھر وہی وقت آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وصال مبارک ہویا. بلال گلیاں نہ لگ کے روندا ہے. ہن سونے محمد دا مکھڑا نظر نہیں آندا. بلال نو کہندے نے بلال اذان پڑھ. بلال دے کولو اذان پڑھن دی گنجائش نہیں. پہلے اذان پڑھدا سی سامنے مصطفیٰ دا زیارت ہوندی سی دیدار کردے سی. پھر وہی وقت آیا بلال نے مدینہ چھوڑیا ہجرت کر کے ملک شام چلے گئے. وقت گزردا گیا ٹائم گزردا گیا. ٹائم پورا ہو گیا میں جلدی سبق سناواں.
اللہ اکبر۔ میرے بلال پاک جدو ملک شام گئے نا، وقت گزردا گیا، ٹائم گزردا گیا، ایک رات بلال حبشی ستے، خواب دے اندر نبی پاک دی زیارت ہوئی۔ بلال بڑے دن ہو گئے مینوں ملن واسطے مدینے نہیں آیا۔ بلال نبی پاک دا خواب ہے، بلال مینوں چھوڑ کے کدھر چلا گیا ہے؟ خواب دے اندر نبی پاک دی زیارت ہوئی، خواب دے اندر نبی پاک دی زیارت ہوئی۔ خواب دے وچ مینوں میرا ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باوا، ڈر دی ماری اکھ بھی نہ کھولا کتے پھر وچھڑ نہ جاوا۔ میرے آقا نے فرمایا بلال کی ناراضگی ہے؟ مینوں چھوڑ کے ملک شام چلا گیا ہے۔ بلال پاک ادھی رات دا ٹائم ہے، روندیاں اکھاں دے نال گھروں نکلے، روندے روندے مدینے دے بازارے چائے، نبی پاک دے روزے رسول دی زیارت کیتی، مصطفیٰ دے دربار تے آ کے کہنے لگے سونے آئے مینوں بلا لیا ہے، ہن تسی پردے دے اندر ہو، سونے آج جویں بلایا ہے بلال نو زیارت عطا فرما دیو۔ بلال تھوڑی زیارت کرنا چاہتا ہے۔ صحابہ نو پتہ چل گیا بلال مدینے دے اندر آ گیا۔ صحابہ کہندے نے بلال مدینے دے اندر آ گیا ہے، جیڑی نبی پاک دے زمانے دے اندر اذان پڑھدا سے سانو اذان سنا دے۔ بلال پاک دی اکھاں وچوں آنسو۔ بلال پاک نے فرمایا بیلیو نانا مینوں اذان دا نا کہنا۔ بلال دے جسم دے اندر وہ طاقت نہیں۔ پہلے بلال جدو اذان پڑھدا سی نبی پاک دا مکھڑا سامنے ہوندا سی، اج بلال اذان کیویں پڑھے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے مشورہ کیتا بلال دے کولوں اذان کیویں سنیے؟ حسن حسین نو بلایا گیا، شہزادیو بلال نو کہہ دیو اذان سنا دے۔ حسن حسین آئے، بلال پاک حسن حسین دے نال پیار کر دے رہے، حسن حسین دے نال محبت کر دے رہے، حسن حسین دے نال پیار شفقت کر دے رہے۔ شہزادے کہنے لگے بلال سانو اذان سنا دے جیڑی اذان نبی پاک نو سناندا سی۔ بلال پاک اذان پڑھن واسطے تیار ہو گئے۔ مدینے دی فضا دے اندر بلال پاک نے اذان پڑھی، اللہ اکبر اللہ اکبر۔ بلال پاک نے اذان پڑھی، جتھے جتھے لوگ صحابی رسول کھڑے سی، جتھے جتھے تک آواز گئی لوگوں نے دوڑا لگا دی۔ ابھی مدینے دے اندر بلال آ گیا، دوڑا لگ گئیاں۔ جتھے جتھے لوگ پانی بھر رہے سی، کم کر رہے سی، دوڑا لگ گئیاں۔ آج مدینے دے اندر او اذان آ رہی ہے جڑی اذان نبی پاک دے زمانے دے اندر ہوندی سی۔ بلال نے اذان پڑھی، صحابہ رون لگ گئے، حسنین کریمین رون لگ گئے۔ اے او آواز جیڑی آواز نبی پاک بلال دے کولوں سن دے سی، نبی پاک بلال دے کولوں اذان سن دے سی۔ بلال نے اذان پڑھی، اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ جدوں بلال پاک اشہد ان محمد رسول اللہ دے لفظ دے گئے، مصطفیٰ دا دیدار نہ ہویا ہے، مصطفیٰ دی زیارت نہیں ہوئی۔ بلال پاک دیاں چیخاں نکل گئیاں، مصطفیٰ دی یاد وچ رون لگ گئے۔ بلال پاک زمین تے گر کے بے ہوش ہو گئے۔ کچھ دیر تو بعد صحابہ پانی لے کے آئے، بلال پانی پی لے کی ہویا؟ بلال پاک نے فرمایا بیلیو اس پانی دے نال پیاس نہیں بجھنی، اگر نبی پاک دی پیاس 7 سمندران دا بھی پانی اکٹھا کیتا جائے بلال دی پیاس نہیں ختم ہو سکتی۔ بلال نے اٹھے جلدی دے نال نبی پاک دے روزے رسول تے حاضری دیتی، نبی پاک دے روزے نو جپا پا لیا۔ بلال دیاں صداواں سنن والیاں، بلال دیاں چیخاں نکل گئیاں، بلال رون لگ گئے۔
گئے سونیا اے بلال بڑا دور سفر کر کے تھوڑے واسطے آیا ہے بلال نو دیدار نصیب فرما دیو بلال نو بکھڑا وکھا دیو بلال تھوڑے تو بغیر رہ نہیں سکدا بلال تھوڑے تو بغیر زندہ نہیں رہ سکدا حسنین کریمین قریب آئے بلال رونا بلال رونا میں رواں کیوں نہ ہے انہاں دیواراں دے نال مصطفیٰ دے نال میں بیٹھدا سی اس جگہ تے مصطفیٰ دے نال چلدا سی انہاں جگہ تے مصطفیٰ دے کول بیٹھدا سی اج مصطفیٰ نہیں رہے اس زندگی دا کی فائدہ اگر یار نہیں رہا اس جانو کی کرنا ہے اگر یار نہیں بلال پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مزار مبارک تے حاضری دیتی اجازت منگی یا رسول اللہ کرم فرماؤ میں نو اجازت دیو میں ایتھے نہیں رہ سکدا اگر ایتھے رہنا تو لوگ میں نو پاگل تے مجنون کہندے نے میں گلیاں دے نال لگ کے رونا انہاں گلیاں دے وچ میرا دل بر ٹردا سی انہاں گلیاں دے وچ میرا ماہی ٹردا سی انہاں گلیاں دے وچ میرا آقا ٹردا سی انہاں بازاراں دے وچ میرا پیارا ٹردا سی سونیا میں ایتھے رہنا نا میرے تو برداشت نہیں ہوندہ جدو تھوڑا مکھڑا نہیں ویکھدا بلال پاک نے اجازت منگی دمشق دے اندر حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا میزار مبارک ہے 20 یا 21 محرم نو حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا وصال مبارک ہویا اج اے مہینہ بھی جناب والا محرم الحرام شریف دا ہے اس سے وجہ تو ہی بلال پاک دا ذکر کیتا ہے تاکہ اللہ تعالیٰ حضرت بلال پاک دی لسٹ دے اندر ساڈا بھی نام شامل فرما دے آپ دے حوالے دے نال بہت ساریاں حدیثاں نے جڑیاں میں سنا سکدا سی لیکن ٹائم پورا ہو گیا نبی پاک سے